لبیک اللہم لبیک، اللہ میں حاضر، اللہ میں لا شریک لک لبیک، اللہ تیرا کوئی وہابی بھی وچے، دیوبندی بھی وچے، شیعہ بھی وچے، اور شافی بھی وچے تے مالکی بھی وچے، عربی بھی وچے تے اجمی بھی وچے، شمالی بھی وچے تے جنوبی بھی وچے، اے چودھری بھی وچے تے وڈیرے وچے، اے شاہ بھی وچ تے خدا لا شریک لک، اللہ تیرا کوئی شریک ہے۔ ان الحمد اللہ ساریاں تعریفاں، اللہ ساریاں تعریفاں تیریاں، اللہ زندہ رہن والی تعریف تیری، اللہ اللہ والی تعریف تیری، اللہ علم الغیب والی تعریف تیری، اللہ شہادت کی تعریف تیری، اللہ کل شیء قدیر تعریف تیری۔ ان الحمد اللہ فعال لما یرید دی تعریف تیری، اللہ رزق دین والی تعریف تیری، زندہ کرن والی تعریف تیری، اے مارن والی تعریف۔ ان الحمد ون اللہ نعمتاں بھی ہائے ہائے اوتھے آندا جے نعمتاں دا مالک کون ہے؟ نعمت پتر تی ہوا شیت تندرستی یہ ساریاں کی نے نعمت اوتھے آندا ہے کدی نعمت ایتھے کی آندا ہے؟ سارے نبی تیرے در کے سوالی ہے، اوتھے آندا نعمتاں دا مالک کون ہے؟ ایتھے کی آندا ہے فلانے دی نظر کرم تے فلانے دی، اے تو خیر پا گئی تے او تو خیر پا گئی، او تے آندا ان الحمد والنعمہ لک والملک، اللہ نعمتاں بھی تیریاں تے بادشاہیاں بھی لا شریک لک، ان ساریاں چیزاں تیرا کوئی شریک نہیں۔ اللہ اندر ہون تو صحیح ہویا